پنجابی رہتل دیہاڑ دے سلسلے دی 100ویں کڑی پنجابی مشاعرہ گوجرانوالہ وچ ہویا، جیہدے وچ اچی پدھر دے شاعراں رلت کیتی۔ مشاعرے دی صدارت پنجابی یونین دے چیئرمین مدثر اقبال بٹ ہوراں کیتی تے اچیچے پروہنے بابا نجمی، جان کشمیری تے شبیر بٹ ہوری سن۔ رلتیاں کلام سنایا تے بھرویں داد وصولی۔ ساک ماڑیاں دے ڈاڈھے کھوہ لیندے، ان پجدے اوہ نہ بولدے جی۔ نہیں چلدا وس لاچار ہو کے، موئے سپ وانگوں وس گھولدے جی۔ ہیر کن دھریا اے کون آیا، کون، ایہہ تاں ہے درد ہا میرا۔ جیہڑا پور دھازن مینوں آکھدا ای، اتے گدھا بنایا سوچا کھیڑا۔ کڑیاں جوگی دی گل رڑکاندیاں سن، کڑیاں جوگی دی گل رڑکاندیاں سن، بھاویں سیر چڑھیا بادشاہ میرا۔ میں گج کے بولی چکنی، میرے گدھا پاؤندے پیر۔ میں ککلی پاؤنی ویر وے، تیری پگ دی منگ کے خیر۔ میں وچ ترنجناں کوکنا، پا سارے جگ نال ویر۔ سانوں ہن سمجھانے لگیاں، کی ڈھایا اسی ایہہ قہر۔ میں گبھرو پت پنجاب دا، میری عزت میری پگ۔ میں گبھرو پت پنجاب دا، میری عزت میری پگ۔ مینوں غیرت منداں پالیا، ایہہ جانے سارا جگ۔ عقلاں تے وی دھوڑ نی مائے، گلاں تے وی دھوڑ۔ کتھوں پھل سیانے پے گئی، ولاں تے وی دھوڑ نی مائے، گلاں تے وی دھوڑ۔ سڑدا پھرے فضاواں وچ، پا کے ویر بھراواں وچ، تے بس کردار پچھانے جاندے، بس کردار پچھانے جاندے، رکھیا کی اے ناواں وچ۔ ہندی، سندھی، انگلش، پشتو، سب دا حملہ اچا۔ ماں بولی پنجابی دی مٹھاس دا اصلہ اچا۔ زندگی کی اے چاچا جی، ڈاڈھی پیہ اے چاچا جی، عزت کریاں لبھدی اے۔ نجمی صاحب، عزت کریاں لبھدی اے، جی نوں جی اے چاچا جی۔ دل دی لئی پچھان اے مٹی، کڈھی مینہ دی چھان اے مٹی۔ لکھ ہزاراں سجدے نیتی، سجدہ تیری شان اے مٹی۔ چمبا وچ بہار وے بیبا، کھڑیا تک شنگھار وے بیبا۔ پھلاں دا رنگ منہ تے آیا، اکھاں وچ خمار وے بیبا۔ جے اکھیاں نوں چار نہ کیتا جاوے تے، جے اکھیاں نوں چار نہ کیتا جاوے تے، اوہ سر تے رہندا بھار نہ کیتا جاوے تے۔ کس طرح میری کلی بچدی، سارے پنڈ دی روڑ سی اوتھے۔ چلھاں وچ وچاری بل گئی، ہوندی جیہڑی بوڑ سی اوتھے۔ توں سانجھی دھی پنجاب دی، توں وارث شاہ دا مان۔ توں عاشق شاہ حسین دی، تیرا باہو وچ دھیان۔ توں پیار دا اک پرچھاواں، توں عشق دی اچی شان۔ توں امرت دی اک دھار ایں، توں پریتم کل جہان۔ پنجابی رنگاں تے پنجاں پانیاں دی رہتل چ ڈبے شعراں محفل خوب گرمائی۔ پنج آبی تاثیر سنبھالی پھرنا واں، پرکھاں دی جاگیر سنبھالی پھرنا واں۔ تے مرزے وانگوں کدھرے دا نہ لگ جاوے، مرزے وانگوں کدھرے دا نہ لگ جاوے، اپنے سارے تیر سنبھالی پھرنا واں۔ خبرے کیویں سوں جاندے نیں بھکھن بھانے بچے لے کے۔ ہاڑ مہینے سڑدے بلدے، پوہ دے پالے ٹھردے لوک۔ سوہنی مٹھی بول پنجابی، کناں وچ رس گھول پنجابی، تے لکھاں لفظاں دے نیں موتی، لکھاں لفظاں دے نیں موتی، کدی ذرا توں بول پنجابی۔ کنے کیتا اے پی ٹی I نوں گندا لبھو، آ 35 روپئیے لیٹر والا بندہ لبھو۔ جیکر بندہ لبھ جاوے تے میرے سجنو، بھٹو نوں جو پایا سی اوہ پھندا لبھو۔ پینڈا عشق دا بہوں اوکھا اے، منزل پانا سوکھا نہیں۔ اگ تے ٹرنا پیندا اے، نالے کھل لہوانا سوکھا نہیں۔ اکھیاں میٹ کے کمبن نالوں اکھیاں کھول کے مریا جائے۔ چپ رہ کے وی مر جانا اے، جھلیو بول کے مریا جائے۔ رب کریما کی سی جے کجھ لوکاں نوں بڈھا ہون دی کدے اجازت نہ دیندا۔ لاؤنے پینے سی پرنالے اکھاں نوں، چڑھدے ساون لالے تالے اکھاں نوں۔ ڈاکٹر آکھیا چرسی نوں، توں چرس دے سوٹے چھڈ ای دے۔ چرس دی عادت ہولی ہولی موت دے منہ وچ گھلدی اے۔ نہ ہتھ ودھائیں ظالما، نہ ٹاہنی اتوں لاہ۔ اسیں کلیاں درداں ماریاں، ساڈے موسم بے پرواہ۔ توں پل دو پل وچ توڑ کے ٹر جانا اے جھولی پا۔ اسیں ہجر کیاری اگیاں، سانوں وصلاں دا اے چاء۔ سیم دی ماری اس دھرتی تے دھپ دا چارہ چلے نہ، انج تے گلیاں اکھاں نوں 100 واری سکنے پایا میں۔ اوہدے گھر تے میرے گھر وچ ویکھن نوں تے بس اک کندھ اے، فیر وی مینوں انج لگدا اے 100 ورھیاں توں لما پندھ اے۔ سورج، چن، ستارے کٹھے ہو گئے نیں، اکھراں دے سنیارے کٹھے ہو گئے نیں۔ وار دلاں تے چل گئے اکھ دے، وار دلاں توں ٹلدے ٹلدے، رک گئے راہی ٹردے ٹردے، بجھ گئے دیوے بلدے بلدے۔ اچیچے پروہنے بابا نجمی دی واری آئی تے جیویں اوہناں میلہ ای لٹ لیا۔ مسجد میری توں کیوں ڈھاویں، میں کیوں توڑاں مندر نوں؟ آ جا دوویں بہہ کے پڑھیے اک دوجے دے اندر نوں۔ تے صدیاں وانگوں اج وی کجھ نئیں جانا مسجد مندر دا، لہو تے تیرا میرا لگنا تیرے میرے خنجر نوں۔ مشاعرے دے اخیر تے مدثر اقبال بٹ ہوراں گل بات کردیاں آکھیا کہ پنجابی رہتل دے سورج اگے کوئی ہور دیوا نئیں بل سکدا۔ اس پنجاب وچ اک تحریک، اک کوشش، اک کاوش جاری سی، جیہڑے کئی سالاں توں ساڈے وٹکے کر رہے سن۔ میں وی اس تحریک دا حصہ ساں، میں وی اس تحریک دا حصہ ہاں، اور اسیں سمجھدے ہاں کہ اسیں اپنا میسج، اسیں اپنا پیغام، اسیں اپنا مطالبہ گورنمنٹ تک بھرویں طریقے نال پہنچان واسطے اپنا بھرپور کردار ادا کیتا۔ اور اس کوشش دے نتیجے چ الحمدللہ پنجاب گورنمنٹ نے سانوں 2 سال پہلاں اک دن اناؤنس کرتا کہ اسیں ایہنوں سرکاری طور تے مناواں گے۔ الحمدللہ ایس سال ایہہ دن پورے پنجاب وچ پوری شان و شوکت نال منایا گیا۔ پنجابی رہتل دیاں بہاراں جیویں کھڑ کھڑ ہاسے ونڈ رہیاں نیں، ایہناں دی مہکار نال پنجاب دے نال نال پوری دنیا مہک رہی اے۔ کیمرہ ٹیم نعمان اعجاز تے محمد فاروق دے نال رضوان اصغر بٹ، بھلیکھا ٹی وی، گوجرانوالہ۔